تسیں مینوں کم دسو، مینوں ایویں تاں نئیں کہندے رانی اگ لانی تے پواڑے پانی۔ کم تاں میرے ایں کھبے ہتھ دا کھیل آ۔ او 50,000 بندہ جیل چ چلا گیا تے میں کلا اے؟ ہاں جی، ہاں جی۔ ہن رانی کس رانی پتہ نئیں کتھے رہ گئی آ۔ میں ایسے توں کہنی آں، گل تے یقین نئیں کرنا چاہیدا۔ او چپ کر، چپ، چپ، خبردار بولے۔ ایہہ محنت کسے دی کیتی ہوئی نہ دیندا کنجوس چودھری، تے تہانوں 50,000 اس کتھوں دے چھڈنا۔ چودھری صاحب نوں نا کھیتاں وچ سپ لڑ گیا۔ ہائے ہائے، کتھے؟ آ کھیتاں دے وچ۔ اوئے ہوئے، چودھری صاحب دی۔ آ تہاڈی ہانڈی۔ اج دھپ چنگی نکلی کھلوتی اے۔ چنگی، چنگی۔ ہاں۔ چودھری صاحب۔ ہاں؟ اک مینوں دس۔ ایہہ جس ویلے صبح صبح پٹھے وڈھن میں آؤنا، ہاں۔ توں میرے اتے آ کے کھلو رہنا، میرے تے یقین کوئی نئیں، پٹھے میں نہ صحیح وڈھنا۔ چودھری میں آں کہ توں؟ ہاں، چودھری تاں توں اے۔ تے فیر میری مرضی، میں اتے کھلوواں، تھلے کھلوواں، جتھے مرضی کھلوواں، توں پٹھے وڈھ، نوکر آں۔ تے کاما میں آں کہ توں؟ تے پٹھے میں وڈھنے نیں۔ تے وڈھ۔ اتے نہ آ کے کھلوتا کر۔ میں لتر مارساں کن دے مڈھے۔ میرے تے ایویں تیرا پریشر جیہا پے جاندا، پٹھے صحیح وڈھیندے نہ۔ میں چودھری ہور طرح دا۔ میں اتے بندہ اتے کھلو تے کم کرانا، آہدے سامنے کرانا، خالص تے کھرا۔ چلو بھائی، کھڑا رہو۔ بے ایمانی کردے نیں تسی نوکر لوک۔ کھڑا رہو۔ صحیح طرح وڈھ، صحیح طرح وڈھ، مڈھوں کر تے وڈھ۔ مڈھ رگڑی نہ آواں انہاں دی، ریڈی نہ کر چھڈاں بھئی دوآ لاؤ ہووے وی نہ پٹھیاں دا۔ اچھا، دوآ لاؤ ہونا؟ اچھا۔ فیر تھوڑے جیہے تیرے وڈھ لے، خیر۔ میں اتھوں کھچ وگ گئی فیر۔ ایتھوں نہ وڈھی آواں؟ ایتھوں رکھ کے۔ اوئے تمیز نال وڈھ لیا، انہاں گلاں توں تے میں اتے کھلوتا۔ اچھا۔ گل سن میری۔ ہاں جی۔ ٹھیک اے، سناں کہ بیٹھا رہواں؟ او وڈھ، کم وی کر تے۔ اچھا چودھری صاحب۔ سنیندا نئیں پیا ڈورے جیہا؟ سنیندا پیا، سنیندا پیا۔ دسو چودھری صاحب۔ ایہہ توں جداں دا آیا ایتھے۔ ہاں۔ آہ جیہڑی تنخواہ منگنا اے، اودوں مینوں بڑی تکلیف ہوندی اے۔ چودھری صاحب، جدوں تسی مینوں کم آہندے نیں نا، ہاں۔ مینوں بڑی تکلیف ہوندی۔ توں تاں بندہ ای کوئی چبل اے، اگوں زبان لڑانا، کم کر، دفع ہو جا۔ ایدوں کیہڑے منہ چ آئی جاندے؟ تریکھاں ٹری، ہاں؟ تینوں پتہ تاں ہیگا چودھری صاحب ایتھے نیں۔ اوئے پٹھیاں دے وچ ہوندے نیں ساندرے ساندرے۔ او نظر آ تے ہے۔ ہاں۔ چل، آپے گل انجوائے کری۔ کردے نیں، انجوائے۔ چودھری صاحب، السلام علیکم۔ السلام علیکم چودھری صاحب۔ وعلیکم السلام۔ چودھری صاحب، کی حال اے؟ طبیعت صحت ٹھیک اے؟ ٹھاک۔ تے میرے پنڈ دے تے نئیں نیں، کدوں نال دے پنڈ دے نیں۔ ہاں چودھری صاحب، تیرا بڑا ناں سنیا، بڑے تیرے چرچے نیں، بڑے تیرے لمے کھڑکے نیں۔ ہاں، تہاڈیاں تعریفاں، کیا بات اے، میں نی جیویں دی تہاڈیاں تعریفاں سنیاں، تسی تاں اس توں کئی حصے ماشاءاللہ سوہنے تے منہ متھے لگن والے او۔ چودھری صاحب، اک تاں مجبوری اے، نہ نہ ہی کرنی۔ تاں ہی تعریفاں کیتی انہاں نے، مینوں پہلے پتہ جیہڑیاں تعریفاں کردے پئے نا۔ ہاں۔ تہاڈا ناں سن کے آئے آں۔ تے چودھری صاحب دل دے بہت وڈے نیں۔ بس صرف ناں ای سنیا تسی۔ اچھا، ہیگے نئیں؟ آ سگنل لبھدو آندے پئے نا۔ چودھری صاحب۔ ہاں؟ گل کروں، نہ نئیں کرنی، تہاڈے نال کم اے بڑا ضروری۔ کی؟ ساڈی بڑی اے وڈی مجبوری۔ اچھا۔ ہاں۔ ساڈی مجبوری کر دو دور، تہاڈی مہربانی۔ دسو کی؟ 50,000 روپیہ چاہیدا۔ 50,000؟ 50,000؟ زندگی چ نہ سوچنا 50,000۔ نہ تسی میرے کوئی رشتہ دار۔ چودھری صاحب، خدا دا ناں دے۔ میرا سالا۔ جڈا لما تہاڈا ماشاءاللہ قد تے جڈا وڈا تہاڈا ناں اے تے تہاڈے واسطے تے 50,000 کچھ وی نئیں ہیگا۔ اوئے، توں میرے کول نوکری سال دا کردا پیا؟ سال دا۔ تنخواہ میں رنگ رنگ کے دینا، رو رو کے دینا۔ 8000 تنخواہ اے تے مسے 500-500 کر کے لینی پوندی، تہانوں 50,000 کیویں دیو اے؟ کدے توں غلطی کیتی ہووے، منگیا ہووے؟ نئیں۔ تینوں پتہ اے تنخواہ بڑی مشکل ملدی اے۔ بالکل جی۔ آ ویکھ لو، نوکر اے، سال ہو گیا کم کردا پیا اے، اینوں میں تنخواہ مسے مسے دینا۔ تے چودھری صاحب، فیر تسی کس ناں دے چودھری صاحب؟ تہاڈے کولوں، مزدوراں کولوں پیسے ای نئیں نکلے انہاں واسطے۔ سانوں چونکہ ایمرجنسی بن گئی سی، تہاڈا ناں سن کے آئے۔ اے پوری دنیا نوں کوئی ایمرجنسی بنے، مسئلہ بنے تے میں انہاں نوں دتی رکھاں، میں پاگل ہاں؟ اوئے، او بندہ چلان ہو گیا تے جیل وگ گیا تے مڑ۔ مہربانی چودھری صاحب۔ او 50,000 بندہ جیل چ چلا گیا تے میں کلا اے؟ ہاں جی، ہاں جی۔ چودھری صاحب، ساڈا بندہ تھانے ڈکیا ہویا۔ اساں آکھیا جے چلان ہو گیا تے جیل چوں اوکھا چھٹنا تے 50,000 ادھارا منگدے پئے آں۔ اسی چودھری صاحب دے دیواں گے تہانوں، اسی کیہڑا اونج منگیا؟ تے تھوڑے تھوڑے کر کے تہاڈے سارے پیسے، 50 دا 50,000۔ تے مہربانی تہاڈی، دے دو۔ ایہہ محنت کسے دی کیتی ہوئی نہ دیندا کنجوس چودھری، تے تہانوں 50,000 اس کتھوں دے چھڈنا۔ کی آکھیا ای؟ او نہ، نہ چودھری صاحب، ویسے میں کھچ جی مار بیٹھا۔ پیسے کوئی نہیں، جا کسے ہور کول منگو، شاباش، چلو۔ چوہدری صاحب، اسی تے بڑی آس امیند لا کے آئے سی تہاڈے کول کہ تسی ساڈی مشکل آسان کر دیو گے۔ آس امید، میں دائی دا منڈا؟ چل۔ آسیہ، چھڈ بندہ اینوں۔ اینوں اللہ پچھسی، آپاں چلیے۔ او جا پراں۔ آ چوہدری کول تاں مینوں لے کے بڑی آس امیند اے، جیندا دل ای ایڈا کو اے۔ او جا پراں۔ اوئے، جڈے وڈے ہوندے نے، انہاں دا اوڈا دل نکا ہوندا اے۔ اوئے ہوئے۔ چوہدری صاحب، بچے تاں نہیں ہو؟ آ پچھوں پکڑ لیندا ہوندا بندہ۔ مینوں کوئی پتہ تسی اچانک ہی ڈگ پونا۔ اچھا لگا۔ اچھا۔ مٹی لگ گئی ساری۔ ہن ایہہ آون مسئی، میں دساں انہاں نوں کھچاں جیہاں نوں۔ او آمدے ہی نہیں، انہاں نوں پتہ لگ گیا کہ جیڈا کہ توں کنجوس ایں۔ چل پٹھے وڈھ اگاں۔ اچھا۔ صبح صبح متھے لگ گئے نا تے منحوس جیہے ہن تاں۔ اوئے، ہاں؟ میری نانی آہندی ہوندی اے، صبح صبح جیہڑا متھے لگے، ہاں۔ اوندا کم نہ ہووے۔ نہ ہووے۔ تے بندے نوں پریشانی آندی اے ڈھیر۔ ہاں۔ ایہہ گل سچی اے؟ سچی ایہہ گل اے۔ ہیں؟ میں ہن کپڑے بدل آواں۔ کیوں، کی ہویا؟ نہ آواں۔ او ڈگ پیا نا، مٹی لگ گئی اے۔ ہاں، ہاں، چوہدری صاحب، بدلدا آ جاؤ۔ تے کسے طوطے والے نوں ہتھ وکھانا بھئی ایہہ گل سچی اے کہ جھوٹی اے۔ ہاں، ہاں، بالکل۔ چنگا۔ جا چوہدری، تیری ریڑھی ہووے، نہ مینوں تنخواہ ٹائم تے دینا، تے کوئی منگ لوے تے انہاں نوں وی پیسے نہ دینا۔ چٹکی، تینوں کنے کہیا سی او چوہدری کول چل؟ بڑی پریشانی لگی کھلی۔ ہن او جیہا بندہ ہی کوئی نہیں جیہدے کول بندہ۔ کی کہواں میں تے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہاں رانی۔ کی حال اے؟ بڑی پریشان کھلی، خیر تے ہے؟ یار تینوں کی دساں، ٹینشن اینی کو بن گئی اے نا، تے اینی کو اسی پریشان آں۔ اے میرے سائیں نے کہیا کہ چلو چلیے چوہدری کول پیسے لین واسطے۔ اچھا۔ او چوہدری دا جڈا ناں سنیا، جڈا وڈا اوندا دل اے، او تے اک نمبر دا کنجوس بندہ۔ او تاں اینا کنجوس اے، اوندے منہ تے مکھی بہہ جاوے تے اس کدی نہیں اڈائی، متاں ہتھ دی پیڑ نکلدی ہووے۔ کوئی اے گل کرن والی، جڈا تیرا ناں اے نا رانی پواڑے پانی، اے ساڈا کم کر دے تے اسی تاں تینوں منیے۔ تسی مینوں کم دسو، مینوں ایویں تاں نہیں کہندے رانی اگ لانی تے پواڑے پانی۔ کم تاں میرے ایں کھبے ہتھ دا کھیل آ۔ رانی، جیویں جاندی اے نا، تیری مہربانی، منت والی گل اے۔ میں واقعی اس پنڈ دے وچ تیرا ناں سنیا تے مناں گی میں اس دن، جس دن ساڈا کم ہوئے گا۔ میرا بھرا پھڑیچا اے، اوندے تے پرچہ ہو گیا نا، تے اوہنے جیل ٹر جانا۔ اج اوندی منگنی اے تے اسی پھسے پئے، نہ اگوں جوگے نہ پچھوں جوگے۔ تے تیری مہربانی، اے ساڈا کم کر دے، جتھوں مرضی 50,000 لے دے، تینوں میں واپس کر دواں گی۔ توں پریشان نہ ہو، گل ایہہ آ کہ چوہدری نوں میرے کول لیانا تہاڈا کم اے تے پیسے کڈھانا اگلا میرا کم اے۔ اوہنے کتھوں دینے؟ ایڈا کنجوس بندہ ہیگا، اوہنے 1 روپیہ نہیں کتھوں دینا سی، ہن اوہدے کول تے آندے پئے آں۔ یار، او اگلی میرے تے چھڈ دیو، میں دسی تے جانی آں، میرا ناں اے رانی اگ لانی تے پواڑے پانی، او اگلا میرا کم اے۔ چلو ٹھیک اے، ہن اسی چوہدری نوں کیویں سدیے؟ کیویں اے؟ او اگلا تہاڈا کم اے، تسی اوہنوں کداں میرے تک پہنچانا اے تے پیسے کڈھانا میرا کم اے۔ چٹکی، مینوں یاد آیا، چوہدری صاحب نوں جا کے کہہ کے آ کہ تہاڈی بیوی نوں سپ لڑ گیا۔ اوئے مڑ او آپدے گھر جاسی، میں اوہنوں کہاں میری بیوی نوں سپ لڑیا، توں میتھوں چمدی وی نہیں پئی، باہر منجی تے سانوں کڈھ کے دے آ۔ ہاں۔ رل کے چل۔ غریباں دے کدی وی نہ کم آوے۔ اوئے، کرو سا۔ جیہڑی وی کوئی فلم چلدی نا، ہاں۔ کوئی فلم چلا، چل ٹھیک۔ اوہنوں لے کے اوتھوں آ۔ تسی چلو گھر تے اوہنوں مگر لا کے۔ توں جا، اسی جاندے آں۔ گل سن میری۔ ہاں جی۔ توں جا چوہدری دی بڑھی کول، اوہنوں جا کے ایہہ گل کہہ، چوہدری صاحب نوں کھیتاں چ سپ لڑ گیا اے۔ اچھا۔ تے او آ جائے گی ایدھر تے آپاں چل جاں گے اودھر۔ تے اپنا کم ہو جائے گا۔ ہنے گئی۔ السلام علیکم چودھرانی صاحب۔ وعلیکم السلام۔ تسی چودھرانی صاحب ہو؟ کیوں، تینوں نہیں لگدا؟ اوئے ہوئے ہوئے ہوئے۔ ہن مینوں پتہ لگیا کہ واقعی چوہدری صاحب جڈے کنجوس ہیگے نیں نا تے جڈے کمینی سوچ انہاں دی۔ تہاڈا ہی حال انہاں نے ایہہ کیتا اے، نوکراں توں وی بھیڑا۔ تے فیر ساڈے ورگیاں دا کی ہونا؟ بس بس، توں کم دس گی۔ اچھا، ویسے مینوں گل اک دسو، تہانوں چوہدری صاحب کپڑے نہیں لے کے دیندے؟ نہیں، بس لے دیندے نیں گھٹ ودھ جیہڑے ہوندے نیں۔ آہ میرا نواں سوٹ چیک۔ تہاڈے پیکیاں نے ویکھیا کی سی چوہدری صاحب دے وچوں؟ تہاڈے پیکیاں نے؟ آ بس انہاں دی چادر ہی ویکھی سی، ہور کی ویکھنا؟ او اگ لا اوہو جہی چادر نوں۔ آہ جیہڑا کم نوکراں وانگوں تسی کرنا اے تے تہاڈا حال ویکھو۔ اچھا سچی، میں جیہڑی گل تہانوں دسن آئی آں، چوہدری صاحب نوں نا کھیتاں دے وچ سپ لڑ گیا۔ ہائے ہائے، کتھے؟ آہ کھیتاں دے وچ۔ اوئے ہوئے، چوہدری صاحب دی۔ آہ تہاڈی ہانڈی۔ ہاں بھئی شہزادیو، پٹھے کھا لے جے، ادھے پٹھے تھلے سٹے ہوئے تے ادھے کھا لے نیں۔ کداں دے پٹھے تسی کھاندیاں جے؟ تے باقی رانی دے جیندیاں موجاں لٹو۔ ایہہ تہانوں میں ای عیاشیاں کرا سکدی، میری جگہ تے کوئی ہور ہوندی نا تے کسے تہانوں عیاشیاں نہیں اینیاں دینیاں سی۔ ایہہ وے کھلم کھل وے پٹھے کیویں ویران وے، حرام دی کمائی اے۔ کڈے محنت نال میں کمانی آں۔ چلو کوئی گل نہیں۔ گل ایہہ آ رانی کہ جیہڑے دن کوئی وڈا کم پے گیا نا پیسیاں دا، اوس دن رانی ایتھے مجھ کھلی کھلے گی، آہا ہا، تے تھلے پورا 20 کلو ددھ ہوئے گا۔ اصل پت چپ کردا اے کہ نہیں؟ گل نہیں کردی بکریاں نال، گل تے کرن دے، بولی جانا پچھوں۔ گل اوہدے تھلے ہوئے گا 20 کلو ددھ۔ تے میں آہنی موجاں ای موجاں، کیا باتاں نیں۔ شہزادی، ہن تسی کھاؤ پھٹے، تے میں جا کے اپنا کم لائی آواں۔ میں اودھر پھٹی لائی آواں، تسی پٹھے کھاؤ۔ ہن ہن خبرے رانی کس رانی پتہ نہیں کتھے رہ گئی آ۔ میں ایسے تو کہنی آں کہ اوہدے تے یقین نہیں کرنا چاہیدا۔ او چپ کر، چپ، چپ، خبردار بولے گا۔ چودھری، اسی اندر سچی مچی سپ چھڈ دینا۔ چپ کر کے کھلوئی جا۔ جیہڑا کوئی رانی، پتہ لگ جائے، رانی۔ آ واللہ کیتا آ گئی۔ بھج کے، بھج کے، بھج کے، رانی، چھیتی۔ آ گیا بغیرتی۔ اوئے، کی کیتا جے؟ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ آ جاؤ، آ جاؤ، چودھری صاحب۔ تسی ٹھیک تے ہیگے او؟ پانی پونی پیائیے۔ کی ہویا رانی؟ چودھری صاحب، چنگی نہیں تسی کیتی میرے نال۔ چودھری صاحب، تہاڈے تے ایہہ امید تے نہیں سی، منیا تسی کنجوس او، سارا کچھ، تسی کسے دی وی لٹ سکدے او۔ نہ، نہ۔ اینی نیچ سوچ تہاڈی۔ ہاں، مینوں کوئی ضرورت نہیں، آپے تسی الزام لایا میرے تے جھوٹا۔ اچھا، اسی الزام لایا اے۔ سنا۔ تے چودھری صاحب، فیر ایہہ سنو۔ ایہہ کی؟ ایہہ کی چودھری صاحب؟ تاں ویکھو میری عزت ہے کہ کسے دسیا نہ تے کسے کول۔ جھوٹا سارا کچھ۔ چل رانی۔ گل نہیں آ، میں تاں دساں گی پورے پنڈ چ جا کے۔ ہاں۔ الک ملک نوں دساں گی، نالے دی بڈھی نوں دساں گی، میں تے اوہدے تے کراواں گی پرچہ اپنے زنا دا تے کراواں گی اندر۔ آہ ریکارڈنگ میں چھڈنی پوری نیٹ تے۔ نہ، نہ، اس توں بعد اخبار تے۔ دسو کی چاہندے او، کی چاہندے او؟ لکھ روپیہ۔ ہاں، 1 لکھ روپیہ۔ ہاں۔ آہ 50,000 ہے میرے کول۔ نہیں، لکھ پورا دے، میری عزت لٹی او۔ رانی، ٹینشن نہیں لینی۔ آپاں نوں 50 ہی چاہیدا۔ 50 آپاں ہور کڈھا لاں گے، ٹینشن کیوں لینی، ثبوت اپنے کول۔ او کڈھانا ہی نہیں۔ چودھری صاحب۔ آپاں نوں لوڑ ہی کوئی نہیں، آپاں نوں ضرورت ہی 50,000 دی۔ ایہہ صرف تینوں مت دتی اے، جیہڑا توں کنجوس آ۔ ہاں، تے مجبور ہو کے تسی پیسے دیندے او۔ اگلے بندے دی تسی مجبوری نہیں ویکھنی چودھری صاحب۔ چودھری صاحب، ہور کوئی میرے لائق؟ ہاں؟ نو، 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 نو۔ مزید اچھی تے فنی ویڈیوز دیکھن واسطے تہاڈے اپنے چینل بھٹی دا ڈیرہ نوں لائک، فالو، شیئر تے سبسکرائب ضرور کر لو تاکہ ساڈیاں آن والیاں اچھی تے فنی ویڈیوز تہاڈے تک پہنچ سکن۔ شکریہ۔